پھس جاتا ہے اللہ کہہ کی رہا تو ہوندا کی رہا. تو اللہ ہدایت دے مہربانی فرمائے قرآن پاک نو اسی صحیح طرح سمجھنے کی کوشش کریے اور اللہ دے رسول جڑے انہوں نے دلوں جانوں پیار کری. لوگ کہیں جی ایک شان نہیں منتے رسول دے کوئی نامراد نہ منتا ہوگا یا کسی مولوی نو نہ بیان کرنی ورنہ اللہ دے رسول کریم الجامع لخصال خیر امین درا خلل نہیں انہوں دی گل اور کائنات دے سردار جنہ دے بارے ان الالہ بنا علیکہ محبتاً فی خلقی و محمدن سماک. ہاں شاعر نے آکھا ہے میرے آقا تو نبیاں چو آخری ہیں اور تیرے بارے اللہ نے قرآن اعلان کرتا میری محبت اگر کسی لانی تو تیری پیروی کر. ساری مخلوق نو پابند کرتا بجے میرا بننا ہی نہ تے محمد صلی اللہ علیہ وسلم فتبعونی یحببکم اللہ ان الالہ بنا علیکہ محبتاً فی خلقی و محمدن سماک. اور اپنی کتاب چھوڑ کوئی نہ لیا جتھے تیرا نام لین دی نوبت آئی محمد رسول اللہ. محمد کیا محمد عربی زبان خری دادے نو پتہ بھی سی کہ نہیں مگر اللہ نے وہ نام لکھوا دیتا دادے دی زبانوں جدا معنی یہ سی الذی یحمد مرۃ بعد مرہ. دن قیامت تک تعریف تے تعریف کری جو تعریفاں مک جانی دی شان نہیں مکتی. اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد وبارک وسلم. اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء من